جی تے کیتی ست بسم اللہ تیری ذات کی سرنا چاہیو میں تاٹا بھار جدن تے سدیا تیرے گھر تائیں گڑدا آیا او بھاوے میں ابرار غریباں ہوں تینو پن کے راج کرائے ہوں اج ہر بندہ تو اندے میڑے دیندا اے ایو اجر اخیر اس پایو تیرے ہک ایک جھٹ دا ہی مول نہیں لاندا او بھاوے لاکھ قربانیاں دیواں دل ادھا تیرے سانگے تو لاکھ کئی زندگانیاں دیواں میں تو چاہنا اپنی جرت تو اد پل پل آسانیاں دیواں توبہ توبہ دردے ہو نہیں سکدا تینو میں پریشانیاں دیواں تے تسی لاکھ باری سانگیو مکرو پے ساتھ بالکل نہیں مکریندا تسا مالکا نال ریایا تو بار کوئی نہیں میری سگیندا توانو حسین ٹیکا ملک دیاں تائیں چھونے درد بھریندا سانو رب تو بات تواڈے ورگا نہیں کوئی انسان دسیندا ماسٹر سلیم خان بلوئی صاحب چلو رب دی ذات تاوے دی پئیے بے ایمانی پیار اس کہہ کیتی سازش یاسین دے چھوڑ ونجن دی او پہلے تے کیتی یا میں کیتی راسی یاد غریب نو مردیا توڑی جیڑی نال غریب دے تے کیتی جویں میں کیتی ان ملک کریندا اے او جویں تے کیتی نہیں کہہ کیتی میں جو غلط ہاں تواڈیاں نظراں وچ او مینوں غلط بنا کے دسو میرے وعدے مینوں میرے منہ تے او میرا چن سمجھا کے دسو گلا کنڈ پچھو ہر کوئی کر لیندا اے سچ کول بہا کے دسو میں درد قرآن تے ہتھ رکھنا سو تسی وی چاہ کے دسو مانگی پاؤندی اے سنگت امیراں دی چنگے سجن نمانے ہوندے سونا کرس چوائے تا اس نالوں چنگے پتل دے گانے ہوندے یاسین غریب جفا نہیں کردے بھاوے ڈھیر اولانے ہوندے وڈے لوگ امرود دے پھل وانگوں وچو اکثر کانے ہوندے تے تواڈے سر تے تاج شرافت دا ساتھ سہج ہے ہن الزامے ساڈی وجہ تو واقف ہو سکدا ہے تو وی ہو جاویں بدنامے رل ٹرن تا ٹھیک ہے حد تک سمجھینا ہے کر اتنا فقط انعام ہے ہم مذہب سمجھ کے دے لیا کر دو انگلیاں نال سلام ہے تے تیری اکھ نہیں کھلدی او ساڈی اکھ نہیں لگدی سارا درد برات دا فرق ہے تینو رب دے رنگ تے میں ماز غریباں میرا چن دیوں رات دا فرق ہے تیرا ہاتھ چمنے میرا ہاتھ نہیں لیندے لڑ گئی اوقات دا فرق ہے ہاں